حضرت حذیفہ بن یمان اماں دی خدمت کھڑے کریں اماں جی دی خدمت کھڑے کریں فجر تو لے کے شام تک کئی دہاڑے گزرے کئی مہینے گزرے حضور دا صحابی عرض کریں دے اماں جی میں نو اجازت عطا فرماؤ میں آمنہ دے لال دے بارگاہ دے وچے جا کے حضور دے مکھڑے کو تڑ کے آواں اماں فرمے دیئے بیٹا میں علی لام مدد کو لوگ تانے دے من مدد میں زندگی تے موت دی کشمکش چاں مدد میری روح پرواز ہی ونجے لوگ تے کو تانے دے سن جس نبی دی بارگاہ دے وچ ویندا پے اس نبی دا فرمانے بر الوالدین احسانا اڈو اماں جی دا فرمان ہے اڈو حضور دے ودوہا دے مکھڑے دا دیدار ہے حضرت حذیفہ بن یمان اماں دی گال سن کے عمل کر کے وقت میں گھر نمازاں پڑھ دے وقت کئی دہاڑے گزرے محبت نے ستایا عشق نے ستایا یہ کوئی آج کل دے عشق نہ ہن یہ آج کل دیا محبت نہ ہن وہ حقیقی محبت ہے صحابہ کرام حضور دنال اتنی والہانہ محبت کریں دے ہیں دے صحابہ دا عقیدہ اللہ دے محبوب جو کچھ فرمامن اللہ دی طرفو فرمیں دن ایمیں نہیں بولیں دے جڑا بولن اللہ دی مرضی دنال بولیں دن اس واسطے شاعر نے کلم اٹھائی کیا فرمایا سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کسے دا بیان حضرت حذیفہ بن یمان نے کچھ عرصے بعد وقت عرض کیتا حضور اماں جی مہربانی فرماؤ میں کو اجازت عطا فرماؤ اماں وقت کدے ویندے اماں جی تھوکو پتہ ہے تھوڑی طبیعت علیل ہے تھوڑے واسطے میں خاتمے دی دعا بھی کرا کے آواں حضور دے چہرے دی زیارت بھی کر کے اماں جی بھی تو صحابیہ ہن اماں جی نے فرمایا بیٹا وانج تینو اجازت میرے خاتمے دی بھی ایمان دی دعا کر کے کرا کے لیکن جنی تو میری خدمت کھڑا کریں دے کریمہ کا دی بارگاہ دے وچوں میرے واسطے جناب اپنے واسطے جنت دی ٹکٹ بھی لے کے حضرت حذیفہ بن یمان پہنچے اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نماز مغرب دا وضو پہ فرمائے دن حضرت حذیفہ بن یمانی میں کھڑے ہو گئے کول نہیں گئے کچھ عرض نہیں کیتا اللہ دے محبوب نے اجے تک وضو مکمل نہیں فرمایا اڈو اذان مغرب دی اذان اللہ دے محبوب فوری طور تے چلے گئے نماز ادا ہوئی نماز ادا ہون تو بعد سنتا پڑھن تو بعد اوابین نوافل ادا کرن تو بعد حضرت حذیفہ وقت انتظار اچ کھڑے میں کو موقع ملے ہاں میں آمنہ دلال دی بارگاہ دی جپڑے دکھڑے سناواں اڈو پریشانے اماں علیلے اماں کو کلہ چھوڑ کے آیا اڈو حضور کریم صلی اللہ علیہ وسلم دا ادب دا تقاضے کی میں آپ دی بارگاہ دے وچے عرض کراں تے اتھا کلہ حذیفہ تا ہائی کوئی نہ اتھا تا لینا لگیاں کھڑیاں شاعرہ دے حکمتہ نہیں کل پلنے او لج بال دی جا
بھر بھر ہا پندا کوئی نال نگاہ ودے پن دے ہر تے کوئی لسکیاں بھر بھر ہائی پندا کوئی چھوڑ چھوڑ سا ودے پن دے ہر چھوک دی شوقت کیا پوچھ دے ہن وقت دے شاہ دے توجہ ہے اجے حذیفہ نے کوئی گال عرض نہیں کی تھی باقی صحابہ دے احوال شروع تھی گئے اجے ختم نہیں تھے نماز عشاء نماز عشاء دا ٹائم تھی گئے اللہ دے محبوب نے وقت عشاء دی نماز تو فارغ ہو کے گھر تشریف لے کے ونجن لگے حضرت حذیفہ میں کھڑن تھے کی میں عرض کراں پچھو وقت کا تارا ہیں اللہ دے محبوب اپنے حجرہ عائشہ تک جڑے اماں دے نات اٹھان والے ہو حجرہ عائشہ تک ہی میں پہنچن پردہ پکڑانے خیال آیا نے میرا غلام کھڑے مغرب ویلے دا حضور نے ہی میں اپنا ودوہا دا مکھڑائی میں پھیر کے فرمایا نے حذیفہ حذیفہ جی حضور غلام حاضر ہے فرمایا نے ون حذیفہ جیڑی تو ماں دی خدمت کریں دا کھڑے اللہ تک کو ایدہ صدقہ جنت عطا فرماوے تے ون اللہ تے دی اممہ دا خاتمہ ایمان تے فرماوے ماں تے ابے دا خدمت دا مقام پوچھنا ہی تا آمنہ دل حضور کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک صحابی حاضر ہویا اس نے آکے عرض کیتا حضور والدین دی عزت عظمت تا بیان فرماؤ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آخری حدیث پاک